ایدیاں نمازاں ضائع کیوں ہو گئی نے ایدیاں نیکیاں ضائع کیوں ہو گئی نے کیونکہ نمازاں تو پڑھ دیے لیکن ہمسائے دے کول تنگ نے اے نیکیاں تے کر دیے اے دے ہمسائے دے کول تنگ نے او لوگو جان لو سمجھ لو 40 گھراں تک ہمسائے ہوندے نے ہمسایا 40 گھراں تک ہوندے سجے بھی 40 گھراں تک کھبے بھی 40 گھراں تک 40 گھراں تک ہمسایا ہوندے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے ہمسائے نو تنگ کرے گا جیڑا بندہ 40 گھراں والے اپنے ہمسائے نو پریشان کرے گا بھاویں جنیاں مرضی نمازاں پڑھدا رہے بھاویں جتنیاں مرضی نیکیاں کردا رہے بھاویں جتنی مرضی صدقہ و خیرات کردا رہے سن لو نبی پاک دی طرفوں اعلان اللہ دی جنت دے اندر اے بندہ نہیں جا سکدا ایک عورت دا تذکرہ کیتا گیا یا رسول اللہ نمازی بڑی ہے اللہ دے پیغمبر نمازاں بڑیاں پڑھ دیے نمازاں بڑیاں پڑھ دیے روزے بھی ووا رکھ دیے نفلی روزے بھی رکھ دیے زکات بھی دین دیے تے نال صدقے بھی کر دیے اللہ دے پیغمبر سارے حوالے نال پرفیکٹ ہے لیکن نال والے ہمسائے تنگ نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کیا فرمان ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرے صحابہ اس عورت نے جنت نہیں جانا اے عورت جہنمی ہے ایدیاں نمازاں ضائع کیوں ہو گئی نے ایدیاں نیکیاں ضائع کیوں ہو گئی نے کیونکہ نمازاں تو پڑھ دیے لیکن ہمسائے دے کول تنگ نے اے نیکیاں تے کر دیے اے دے ہمسائے دے کول تنگ نے محترم سامعین کرام اس طرح بات سمجھ نہ آوے ایک اور حدیث تے غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی ہیں اللہ دے محبوب پیغمبر کو آ گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنا گھر فلاں محلے دے اندر بنایا ہے اس محلے دے اندر جدوں دا میں گھر بنایا ہے ایک ہمسایا میرا قریبی ہمسایا مینوں تنگ بڑا کر دے مینوں تکلیفاں بڑیاں دیندا پریشان بڑا کر دے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے ہوئے سن نبی پاک نے ابو بکر نو بلایا حضرت عمر نو بلایا حضرت علی نو بلایا انہاں تیناں صحابہ کرام نو نبی پاک نے مسجد نبی بھیج دیتا آپ نے فرمایا صحابہ نو جمع کر لو آواز لگائی گئی ہے اعلان کیتا گیا سارے محلے والے جمع ہو گئے نے اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام فرمان لگے او لوگو جان لو سمجھ لو 40 گھراں تک ہمسائے ہوندے نے ہمسایا 40 گھراں تک ہوندے سجے بھی 40 گھراں تک کھبے بھی 40 گھراں تک 40 گھراں تک ہمسایا ہوندے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے ہمسائے نو تنگ کرے گا جیڑا بندہ 40 گھراں والے اپنے ہمسائے نو پریشان کرے گا بھاویں جنیاں مرضی نمازاں پڑھدا رہے بھاویں جتنیاں مرضی نیکیاں کردا رہے بھاویں جتنی مرضی صدقہ و خیرات کردا رہے سن لو نبی پاک دی طرفوں اعلان اللہ دی جنت دے اندر اے بندہ نہیں جا سکدا